میں ترغیب واسطے نہیں، میں صرف مثال پیار توں پیا دینا۔ میں اک بندہ سگریٹ پیا پیندا، سگریٹ مینوں بڑی ناپسند ہے اور میں پیندا وی نہیں۔ ناپسندیدہ چیزاں وچوں اک مینوں ایہہ وی ہے، اللہ دا شکر۔ لیکن اوہ اک گل بنی ہے، اک بندہ سگریٹ پیا پیندا تے دوجا سیانا میرے ورگا کول آیا، جیہڑا نہ پیندا، تے اس آکھیا، "بھائی جی، ایہہ سگریٹ روز کنیاں پی جاندے؟" اس آکھیا، "کوئی ڈبی کو پی جاندے۔" تے اس آکھیا، "بھائی جی، ایہہ ڈبی کنے دی؟" اس آکھیا، "200 دی۔" "بھائی جی، فیر 30 ڈبیاں نہ ہوئیاں؟" اس آکھیا، "ہاں۔" تے فیر سال دے تے 12 مہینے ہوندے نیں، تے 30 ڈبیاں مہینے دیاں تے 12 مہینیاں دیاں، تے کنے سال ہو گئے جی؟ اس آکھیا، کوئی 15-20 سال ہو گئے۔ اس آکھیا، "بھا جی، جے تسی سگریٹ نہ پیندے ہوندے تے آہ پلازہ تہاڈا ہونا سی؟" اوہ بندہ وی سگریٹاں والا کوئی بندہ سیانا، اس آکھیا، "تسی پیندے ہو بھا جی؟" اس آکھیا، "نہیں۔" تے اس آکھیا، "تہاڈا ہے؟" انہاں آکھیا، "نہیں جی، میرا تے نہیں۔" تے انہاں آکھیا، "فیر فرق کی پیا؟" آپ یقین کرو، جیہڑے میلاد نہیں نا منیندے تے آہندے نیں ایویں خرچہ کردے، اوہ وی اوہو جہے ہی۔ تے جنہاں نوں اللہ توفیق دیندا ہے، اوہ ہر سال سرکار دے میلاد تے خرچ کردے نیں، انہاں نوں وی اللہ رنگ لائے نیں گزارے انہاں دے۔ انہاں وی وکھرے پلازے سنیاں نالوں کوئی نہیں بنا لئے۔ اوہو جہے، جیہو جہے ترپڑ ہے، اوہو جہے۔ انہاں نوں جدوں میلاد دا موسم آوے، اودوں انہاں نوں کفایت شعاری آ جاندی، یار بچایا کرو پیسے، یار نہ خرچے کیتا کرو، ایہہ کیہڑا کم ہے؟ تے بھلا ہووے سنیاں دا، انہاں وی کدی مت نہیں لئی۔ اوہ کسے شاعر آکھیا بئی لوگ سیانے متی دیندے، عاشق مت نہ بھاوے۔ عاشقاں نوں مت چنگی نہیں۔